ساڈا کلندر اقبال فرماندا ہے وہ فریب خوردہ شاہی جو پلا ہو کر قصور میں، وہ فریب خوردہ شاہی جو پلا ہو کر قصور میں، اسے کیا خبر کہ کیا ہے رہو رسم شاہ بازی۔ اقبال فرماندے نے جیڑا باز دھوکھے نال گرجاں وچ پلدا ہے انہوں بازاں دے طور طریقے بھول جاندے، پتہ نہیں رہندا، وہ گر جانے طور طریقے مردار لبن چ وقت گزار دیندا ہے، کیوں صحبت دا اثر چڑھ جاندا ہے۔ بچہ سی سکول لے گیا اپنا، بچہ سی پھس گیا گرجاں وچ، پھس گیا گرجاں وچ، بچہ پھس گیا گرجاں وچ، اونوں کی پتا بال کی کردے نے، بازاں دے رسم و رواج کی ہوندے نے۔ جڑا کافراں دے وچ پلے، کافراں دی تعلیم وچ پلے، کافراں دے نظام وچ پلے، اس دے بچے نو کوئی پتہ نہیں لگدا میں حیدر کرار دی اولاد ہاں یا صدیق اکبر دی اولاد ہاں یا میں بابے فرید دی اولاد ہاں یا سلطان باہو دی اولاد ہاں۔ اے پاکاں دی اولاد، بازاں دی اولاد ادوں ہی باز بندی ہے جدوں بازاں دے وچ پڑھدی تے رہندی ہے۔